اسے ماسی آخریہ نے اہل نظر کی آنکھ کا اتارا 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 علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا اے سہارا اے سہارا علی علی رحمت نہ لے لیا مجھے آگوش نور میں نے کبھی جو رو کے پکارا اے پکارا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شأن حبيبه محمدا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا زبن پڑھ لیجیے صلاۃ و سلام درود پاک پڑھن تو پہلے ایک چھوٹی جی گل سمجھ فرما لو ساڈے استاد محترم فرماندے ہوندے نے کدی مجمع لکھاں دا ہوندا ہے کدی ہزاراں دا ہوندا ہے تے کدی کدی حضور دے غلاماں دا مجمع ہوندا ہے تے ایک تھوڑی جی محبت فرماؤ اج اساں سارے نے آپس رل مل کے پڑھنا تے پڑھانا ہے تے تھوڑی محبت فرماؤ میرے سامنے تشریف لے آؤ نا ذرا تے ایک دوسرے دے سامنے بیٹھ گلاں کرنے ہیں بچے تے چلو آ گئے نے بچیاں نال میرے نبی نے بھی بڑا پیار کیتا تے اسی بھی سنے دے سنت ادا کر کے بہنے ہیں تے پہلی گل یاد رکھیا جے کہ میرے استاد فرماندے نے کہ کدی نہیں ویکھنا چاہیے مجمع کنا یا کیڑا نہیں یاد رکھو جڑا مجمع آ گیا نا حضور دے غلاماں دا آ گیا ہے تے اے بھی نہیں ویکھنا کہ اسی تھوڑے ہیں یا بہت ہیں کنے نہ پر یاد رکھیا جے نہ میں تے نہ میرے استاداں اے سانو درس ہے اسی کدی مجمع ویکھ کے تقریر نہیں کیتی اسی عشق ویکھ کے تقریر کرنے ہوندے ہیں تے اے تقریر نو صرف تقریر سمجھ کے نہیں عبادت سمجھ کے تقریر کیتی جاندی ہے پر میرے ذمہ جڑا عنوان لگایا گیا او عنوان بھی بڑا ڈاڈا ہے انشاءاللہ آپس دے وچ گلاں کرتے تے مدینہ دا سفر کر کے تے نجف دے وچ جانا ہے تے ایک باری سارے گج کے بابا زبان پڑھو صلاۃ و سلام علیکہ یا الحرب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روت جزا تاجدار فتح باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع مظلم احمد مجتبی شفیع اسرا کے دلہ احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
اج دا بڑا خوبصورت پروگرام سجایا گیا بانیاں نے محفل جنہاں نے اج دا پروگرام سجایا دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دا پروگرام سجانا اپنی بلند مقبول بارگاہ نے قبول منظور فرمائے اور جنہاں دے توسل دے نال جنہاں دی محبت نال جنہاں دے پیار دے نال اج دے اس پروگرام دے اندر تواڈے نورانی چہرے ویکھن دا موقع میسر ہویا محترم جناب عاشق رسول ثنا خان مصطفیٰ حافظ محمد زمان رضا قادری صاحب آپ دی محبتاں ہمیشہ انشاءاللہ سلامت رہن گیاں اور بھائی محمد اسلم پیا صاحب سلمان قادری صاحب ابرار رحمت صاحب عبدالواحد چشتی صاحب راجہ بھائی حرم شہزاد صاحب اور ماشاءاللہ سونڈ والے بھائی توسی بھی سارے دوست قریب و دوروں جوک در جوک تشریف لے کے آئی دعا ہے کہ صدقہ نہ راتاں دا جڑیاں راتاں حضور گارے سورتے گارے ہرا دے اندر گزاریاں اللہ ساڈا مل بیٹھنا پڑھنا پڑھانا اپنی بلند مقبول بارگاہ میں قبول و منظور فرمائے بلا تمہید گفتگو دا آغاز کر رہے ہیں اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون سادہ جا ترجمہ کراں تے ترجمہ اے بندا ہے میں جلدی جلدی دے نال اپنا عنوان شروع کر رہا ہاں بلا تمہید گفتگو دا آغاز ہو رہے ہیں اللہ نے فرمایا کہ تواڈے مددگار اللہ بھی ہے او دا رسول بھی ایمان والے بھی اللہ نے فرمایا کہ جڑے زکات دیندے جڑے رکوع کردے او بھی تواڈے مددگار کملی والے آقا ایک دن ٹورے ٹورے مسجد دے اندر تشریف لے کے گئے تے ویکھ ایک سوالی ایک منگتا مسجد دے وچوں نہ باہر آ رہا تے میرے نبی دی نگاہ منگتے تے پے گئی میرے نبی نے ویکھیا تے منگتے نے پوچھیا تو اے سوالی تو منگدا ہے تے دس کوئی چیز ملی یا کسے دے اگے سوال کیتے تے کچھ ملے تے انہاں نے ہاتھ دی ایک انگوٹھی وکھائی تے عرض کیتی کملی والے آ اونٹنی ایک گنٹھی ملی ہے میرے نبی نے فرمایا ایک گنٹھی کتھوں لئی آ اس منگتے نے نا انج کر کے اشارہ کیتا کہ او جڑا رکوع پیا کردا نا مینوں گنٹھیوں نے عطا کی تھی میرے نبی نے اودے والے ویکھیا تے راوی لکھدا فتکبر النبی صلی اللہ علیہ وسلم میرے نبی نے اوتھے نعرہ تکبیر کیتا تے اے آیت پڑھی تے میں بھی پڑھاں تے گج کے سبحان اللہ بولو تے ہاتھ چوک کے سینے دا زور لا کے بولو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا دو میں ہاتھ چوک کے سینے دا زور لا کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چوکدا اونوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا دو میں ہاتھ چوک کے سینے دا زور لا کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نہ بولے اپنی فیملی دے نال عمرہ کرنا چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نہ بولے اج رات نو اکھ لگے مدینے والے آقا دا دیدار نصیب ہو جاوے ان سونے گا قرآن میرے نبی نے بھی قرآن پڑھیا تھے اللہ نے قرآن نازل فرمایا اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اللہ نے فرمایا میں بھی تواڈا مددگار میرا رسول بھی تواڈا مددگار اللہ نے فرمایا ایمان والے بھی تواڈے مددگار نے حضرات گرامی سرکار نے پوچھیا منگتے نو دس کچھ ملے کہ نہیں ملے منگتے نے اشارہ کیتا کملی والے او جڑا نماز پیا پڑھدا ہے انہاں مینوں گنٹھی عطا کیتی ہے میرے نبی نے ویکھیا ہے نماز پڑھن والا کوئی عام بندہ نہیں نماز پڑھن والا میرے نبی دا بھی شیر ہے رب دا بھی شیر ہے میرے نبی نے ویکھیا نماز پڑھن والا مولا علی شیر خدا نماز پہ پڑھتے نے پتہ چلیا ساڈا علی ہووے اللہ فرمایا ایمان والے بھی مددگار نے صالحین بھی مددگار نے پتہ چلیا مولا علی بھی مددگار نے مولا علی دے کولو جتھے منگو جتا منگو میرا علی عطا کر دیندا پتہ چلیا کہ میرا علی مددگار ہے تے انجلا مددگار ہے جدوں منگو جتھے منگو علی عطا کر دیندے نے رکوع دی حالت دے اندر انہیں آ کے سوال کیتا تے میرے علی نے گنٹھی اتار کے نا تے انہوں گنٹھی عطا کر دیتی آدم چشتی مرحوم نے بڑا مٹھا رنگ پیش کیتا تے چلی آدم چشتی تے مرحوم دے مزار تو جگہ جگہ سبحان اللہ بولو تے تو چوک کے بولو ساڈا بیڑا ہوئے نا تے بیڑے دے اندر بیٹھ کے اسی گلاں کریے تے باہر لنگھ تے لوکی ویکھ کے آکھدے نے بیڑا وسدا ہے انہاں بیڑے دے وچوں آواز آندی ہے
تے اج تسی ایتھے مولا علی دے شہادت مولا علی دے جشن دی محفل سجا کے بیٹھے ہو تے اسی علی علی کرانگے سبحان اللہ کرانگے ننگ دے لوکی ویکھ کے آکھن گے علی دے غلاماں دا بیڑا پیا بسدا ہے تے اسی علی والے ہیں نا تے ایسے واسطے اعظم چشتی مرحوم نے قلم اٹھائی دا فرماندے نے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا لو جی پورا شعر جتنے نہیں آدھا میں تنگ نہیں کرتا میں پڑھا گا اہل نظر کی آنکھ کا تارا تے ہاتھ ایتھے ہوئے تے آواز مولا علی دے مزار تک جاوے تے ہاتھ چوکے آکھنا علی علی کی آکھنا ہے کی آکھنا ہے یہ ذکر ایسا ہی مردیاں دے سامنے کیتا جاوے تے مردے اٹھ پہندے نے تے اسی تے پھر بھی مولا علی دے غلام بیٹھے ہیں تے اس وجہ تو ذکر بڑا بڑا چھیڑ لے آئے تے بڑا ذکر واسطے بڑا جگرہ تے بڑا دل چاہیدہ ہے تے ہن بازے بلند تے ہاتھ چوک کے زور لا کے آکھنا علی علی کی آکھنا ہے میرے نبی فرمایا ذکر علی عبادہ علی دا ذکر کرنا بھی عبادت ہے اہل نظر کی آنکھ کا تارا اہل نظر کی آنکھ کا تارا ہاتھ مات چکیا جے کتے کو بندہ شہید نہ ہو جاوے اہل نظر کی آنکھ کا تارا ایسے ماں سے آخر اہل نظر کی آنکھ کا تارا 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 علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 علی علی رحمت نہ لے لیا مجھے آگوش نور میں نے کبھی جو رو کے پکارا اے پکارا اے پکارا علی علی اہل نظر کی آنکھ کا اے تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا حضرات اکرامی توجہ فرماؤ اس علی دا ذکر سناما میرے علی آسے نے دنیا دے اتنے تشریف لے کے نہیں آیا جے مادے شکم دے اندر نے تے پھر بھی نبی دا عدب کری جا رہے نے مولا علی مادے شکم اتنے حدے دے تشریف لے کے آتا میرے نبی جو بھی آندے رہنا تے مولا علی دی والدہ محترمہ میرے نبی دی ماں بنیاں نے سکی چاچی جان لیکن سرکار دی والدہ محترمہ دنیا تو وصال کر دیتا تے میرے نبی نے فرمایا امی بعد امی اے چاچی جی تسی میری ماں تو بعد تسی میری ماں ہو انہوں جدو بھی آندے نے سرکار ماما ورگا پیار لیندے نے تے چاچی بھی پتران ورگا پیار کر دی کملی والے آقا جدو بھی آندے تے پپھو چاچی کھڑی ہوئے ہو جاندی ایک دن ویکھا دو دن ویکھا بار بار ویکھنا تے ایک دن میرے نبی کو ریان گیا تے عرض کی تھی ماں جی جدو پتران تے ماما نہیں کھڑیاں ہوندیاں جدو ماما انتے پتر کھڑے ہوندے نے جدو میں اما تسی کھڑے نہ ہو جا کرو چاچی نے آتمانے کر دی کی تھی کملی والے سونے جدو تو یعنی میں آپے کھڑا نہیں ہوندی کملی والے جڑا میرے شکم دے اندر بچا ہے سونے جدو میرے سامنے آ جاندے ہو بچا میرے شکم دے اندر آکڑ جاندہ ہے تے خیال و تخیل سے میں نو کہندہ ہے اما آئیت میں پچھنیاں بسیا کیوں اٹھا بچہ بول گیا خدا اماں ویخ تینو نہیں پتا نویاں دا امام آ گیا ادب تو بغیر وجہ تو نہیں ہوتی